اک ساڈے صحافی دوست دا اک ویڈیو جیہڑا ہے اوہ شیئر ہو رہیا ہے اور اوہدے حوالے نال چرچا ہو رہی ہے ٹوئٹر دے اتے، سوشل میڈیا دے اتے، جیہدے وچ اوہناں نے اک نان پنجابی ہیرو دے حوالے نال گل کردے اوہناں نے آکھیا کہ پنجاب دے اندر اتنا وڈا ہیرو اج تک کوئی پیدا ہی نہیں ہویا۔ اور اوہناں نے جیہدا نام لیا، اوہدے حوالے نال وی کی آکھنا، ہر بندے دی اک اپنی اپنی رسپیکٹ، لیکن میں کسے وی حوالے نال ایتھے کوئی گل بات نہیں، کسے وی ہور شخصیت دا نام نہیں لینا چاہندا۔ لیکن میں اک گل جیہڑی ہے اوہ اپنے اس صحافی دوست جیہڑا ہے، اور باقی وی جتنے صحافی دوست نیں یا جیہڑے انٹلیکچوئلز نیں، پڑھے لکھے لوک نیں، جنہاں نوں لوک پڑھیا لکھیا مندے نیں، اور دوجے پلیٹ فارماں دے اتے اوہناں لوکاں نوں انوائٹ کر کے بلاؤندے نیں، انوائٹ کردے نیں لیکچرز دین دے لئی، اور اوہ لوک کی کردے نیں کہ اوتھے واہ واہ جیہڑی اوہ سمیٹن دے لئی کی کردے نیں کہ اپنے ہی جیہڑے فور فادرز یا جیہڑے اپنے پیرنٹس نیں، اوہناں نوں کئی دفعہ ماڑا کہہ کے تے تاڑیاں لوک ٹھوکدے نیں، ماردے نیں اور واہ واہ سمیٹ کے اوہ آ جاندے نیں۔ گزارش ایہہ ہے کہ تسی آکھدے ہو کہ پنجاب نے کوئی لیڈر پیدا نہیں کیتا۔ گزارش ایہہ ہے کہ تسی پنجابیاں نوں اج تک لیڈر پڑھایا کیہڑا؟ پنجابی لیڈر اج تک تسی پڑھایا ہی کوئی نہیں۔ کدی اج تک میری پیڑھی نوں کدی چانکیا دے حوالے نال، چندرگپت موریا دے حوالے نال، پورس دے حوالے نال، جسرت کھوکھر، ہری سنگھ نلوا، رنجیت سنگھ، اودھم سنگھ، رائے احمد کھرل، مراد فتیانہ، سارنگ خان ملنگی، نظام لوہار سمیت ان گنت جیہڑے لوک کردار نیں، اوہناں دے حوالے نال کدی نہیں دسیا گیا، کدی ساڈے جیہڑے صوفیا کرام نیں اوہناں دے حوالے نال نہیں دسیا گیا۔ اور فیر تسی مقابلہ کراؤندے ہو، کمپیریزن کردے ہو، تسی کہندے ہو کہ جناب پنجاب نے کوئی لیڈر نہیں جمیا۔ تسی پنجابیاں نوں اج تک کسے لیڈر دے بارے کوئی دسیا وی ہے، کوئی پڑھایا ہے، جیہڑا کہ اسی کمپیریزن تے تاں کریے نا کہ تسی کسے پنجابی لیڈر نوں یا پنجابی صوفی نوں، پنجابی کسے حکمران نوں کدی سلیبس دا حصہ بنایا ہووے، اوہدی نیوٹرل ہو کے اوہدیاں صفات جیہڑیاں نیں اوہ تسی لکھیاں ہون اور فیر تسی آکھو کہ ہاں بھئی ہن مقابلہ کرانے آں۔ تسی مقابلہ وی کی کردے ہو؟ تسی اوہناں لوکاں دا مقابلہ کراندے ہو، اوہناں نان پنجابیاں دے نال، جیہڑے آلریڈی پنجابیاں دے اندر کوئی اگر متنازعہ بندہ ہے تے اوہدا نام لے کے تے تسی مقابلہ کراندے ہو۔ فیر کہندے ہو کہ جناب پنجابیاں نے کوئی لیڈر نہیں جمیا۔ پنجاب جیہڑا ہے اوہدے اتے ایویں ہی تے کوئی وجہ ہے سی تے لوک اتے آ کے حملے کردے سن لٹ مار دے لئی، یا ہندوستان دے اتے وی جانا ہوندا سی تے پنجاب نال پہلے لڑ کے جاندے ہوندے سن اور پنجاب نوں اکثر تباہ و برباد کر دتا گیا۔ اور فیر کیا بغیر کسے لیڈرشپ دے پنجابی اپنے پیراں دے اتے کھلو سکدے سن؟ بغیر کسے لیڈرشپ دے پنجاب اپنے پیراں تے واپس بحال ہو سکدا سی؟ لاہور نوں کتنی واری تباہ و برباد کیتا گیا، لاہور کیا واپس ڈویلپ ہو سکدا سی، بن سکدا سی بغیر کسے لیڈرشپ دے؟ کیا بغیر کسے لیڈرشپ دے پنجاب جیہڑا اینا ترقی کردا گیا؟ ایہہ میں پاکستان بنن توں پہلے دی گل کر رہیا، تاریخی گل کر رہیا، ہن دی گل نہیں کر رہیا۔ ایہہ فضول گلاں نیں، صرف واہ واہ سمیٹن دیاں گلاں نیں، صرف کہ لوک تاڑیاں مارن اور سانوں بار بار انوائٹ کرن اپنے ہر ہر اوہدے فنکشن دے لئی۔ کجھ لوک صرف اپنی پاء بوٹی دے چکر وچ پوری مجھ جیہڑی ہے اوہ ذبح کروا دیندے نیں۔